5 لکھ روپیہ قیمت ہے جی ایہدی۔ تے کنی عمر ہے ایہدی؟ تے وزن کنا کو تقریباً؟ 100 توں اتوں ہی ہے۔ ماشاءاللہ جی، سوہنا لیلا یار۔ تے چیک کرو جناب۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ نا بہت مزہ آن والا ہے انشاءاللہ تہانوں۔ تسیں ویڈیو مکمل ویکھنی ہے تے ساڈے نال رہنا ہے۔ تہاڈے سپورٹ دی، تعاون دی بہت ضرورت ہے۔ سب توں پہلاں جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے، بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے، اوہ تہاڈے ضرور پہنچے۔ تے اج بہت زیادہ مزہ آن والا ہے، کیونکہ اج تہانوں اسیں وزٹ کرانا ہے اک، بکریاں جناب، تے بڑے بڑے وڈے لیلے تے جناب بکرے، تے بڑی بڑی وڈی بکری جیہڑی 5-5 کلو ددھ دیندی ہے تے اوہناں دی قیمت 4 لکھ، 5 لکھ، اینی اینی وڈی بکریاں دا، اوہناں دا کرانا ہے اسیں تہانوں وزٹ۔ تے دوستو، چلیے اوتھے اوس بکریاں دے اوہ جناب اجڑ چ، ٹھیک ہے جی، تے اوہ چرواہے دے کول جا کے اوہنوں پچھیے۔ باقی مزید جیہڑی ہے انفارمیشن اوہ چرواہا خود تہانوں دے گا انشاءاللہ، اوہ تہاڈے نال شیئر کرے گا۔ تے اسیں وی جناب اوہناں دیاں گلاں توں جیہڑا فائدہ اٹھانے آں تے جا کے اوہناں نوں ملنے آں تے اوہناں نوں تہاڈے نال ملانے آں۔ تے چلو جناب چلیے اج بکریاں ویکھن وڈیاں وڈیاں۔ ایہہ ماشاءاللہ بکریاں نیں۔ اج ایتھے اسیں آئے آں، تہانوں جناب بکریاں دا ریوڑ جیہڑا نا ایہدا وزٹ کرانا ہے تے نال ایہناں دے مالک نال ملانے آں کہ اوہ کنی دیر توں بکریاں چار رہے نیں، کنی دیر توں رکھیاں نیں، بکری ودھ توں ودھ کنا ددھ دیندی ہے تے لیلا مہنگے توں مہنگا کنا ہے۔ ویکھو ماشاءاللہ کنا خوبصورت لیلا ہے۔ باقی مزید تہانوں جناب ایہناں دے مالک نال ملانے آں، اوہناں نال ملاقات کرانے آں۔ تے اج دا جناب ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا ہے۔ ویڈیو پوری ویکھنی ہے تسیں، انشاءاللہ بھرپور مزہ آئے گا جناب تہانوں۔ ٹھیک ہے دوستو۔ لو بھئی دوستو، ایہہ بزرگاں نال تہانوں ملان لگے آں تے ایہناں دی ساری زندگی جیہڑی ہے نا بکریاں چ لنگھی ہے تے بہت زیادہ ایہناں دا تجربہ ہے اپنی عمر نالوں زیادہ۔ تے جناب بڑی بڑی بکری تے بڑا بڑا لیلا ایہناں نے پالیا تے ویچیا تے بڑا بڑا ددھ چویا۔ ہن ایہہ خود دسدے نیں پریکٹیکلی کہ ایہناں نے کنا ددھ چویا بکری دا تے کنی کنی مہنگی ویچی ہے تے لیلا کڈا کڈا پالیا۔ ٹھیک ہے بابا جی، تے تسیں ہن دسنا ہے کہ مہنگی توں مہنگی بکری تہاڈے کول کنی کو مہنگی آئی ہے یا ویچی ہے؟ ہاں، 4-4 لکھ دی، 5-5 دی ویچی ہے، بکرے 3.5-3 لکھ دے وی، 4-4 دے وی ویچے۔ نہیں، اوہ جیہڑی بکری 4-4 لکھ دی ویچی ہے، اوہ کنا ددھ دیندی رہی ہے؟ اوہ ددھ دیندی ہے 3.5 سیر، 4 سیر اک ٹائم دا۔ اجے ساڈے کول ہے نیں بکریاں۔ اچھا جی۔ آہا۔ تے اوہناں دی قیمت کنی کنی ہے؟ اوہناں دے مل ہے 4-4 لکھ روپے۔ اچھا جی، تے لیلا کڈا کڈا ویچیا جے؟ لیلا بڑا بڑا بکرا یار، چھوٹے بکرے نیں، آہ بورا۔ اوہ کنے دا ویچیا جیہڑا مہنگے توں مہنگا؟ 4.5 لکھ دا ویچیا پچھے ہی۔ اوہدا وزن کنا سی؟ اوہدا وزن ہے کہ 2-2.5 من۔ 2-2.5 من۔ آہو، چنگے بکرے ہن۔ چنگے۔ تے ایہہ کنی دیر ہو گئی ہے تہانوں بکریاں رکھے دیاں؟ ساری عمر ہی لنگھ گیا، نکے نکے بچے ہن جدوں چارن لگے آں۔ ایس عمر دے ہو تسیں؟ ہاں، ایہہ ساڈے ہتھاں جوان ہوئے منڈے۔ اچھا جی۔ ہاں، آپ۔ ایہہ بندے جیہڑے نیں بابے ہوراں آپ ہی پالے نیں سمجھو۔ تے اودوں دے جناب ایہہ بکریاں چارن ڈئے نیں۔ ساڈے چاچیاں دے پتر نیں یار۔ ایہہ نسل کیہڑی جے؟ نسل ساہیوال دی وی ہے۔ بیتل وی ہے۔ بیتل وی ہے۔ بکری ہر رنگ دی ہے ساڈے کول۔ ہر رنگ دی۔ آہ ساڈے پنجاب دے وچ جاں دیپوکی بکریاں جاں پنڈی بکریاں نیں۔ ٹھیک ہے۔ ہاں، ہور کسے پنڈی یعنی کہ مشہور ہے ساڈے علاقے۔ ساڈے علاقے چ پنڈی دا مشہور ہے بکریاں۔ پنڈی کالواں۔ پنڈی کالواں نیں۔ تے ایہہ جناب ددھ تسیں ویچدے ہو بکریاں دا چو کے؟ ددھ سویرے اسیں 30-32 کلو کھڑنے آں۔ ایدھر نوں کرو منہ۔ منہ کیمرے ول نوں کر کے گل سنا۔ کنے کلو ویچدے ہو؟ ہاں؟ ایہہ ڈیلی ددھ کنا ویچدے ہو؟ ددھ ویچدے آں 30-32 کلو۔ کنے روپے کلو؟ 200 روپے۔ 200 روپے کلو۔ بندہ آ کے لے جاندا؟ آ کے لے جاندا۔ اچھا جی۔ تے ہور کوئی گل بات؟ ہور اللہ پاک دی رحمت آ، کرم نوازی، تہاڈے بھین بھرا دعاواں چاہیدیاں نیں۔ نئیں، مشہور نیں واقعی۔ تے اپنا ایڈریس دے چھڈو اک منٹ سانوں۔ ایڈریس بول، ضلع، تحصیل نارووال، اگے پچھے سارا ای۔ ضلع کیہڑا تہاڈا؟ ضلع نارووال اے۔ تحصیل؟ تحصیل ظفروال اے۔ پنڈ؟ پنڈ پنڈی کاہلوال، ڈاک خانہ دھمسر۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ ہن تہاڈے کول ایہہ جیہڑا لیلا اے، ایہدی قیمت کنی جے؟ ایہدی 3.5 لکھ روپیہ۔ ایہہ عید تے سیل کرنا تسیں؟ نئیں، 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 بکریاں ای رکھیا۔ عید واسطے کوئی جانور نئیں ہیگا؟ سب ویچ چھڈے جنے وی ہین۔ ہے ہن جیہڑے ویچ چھڈے نیں۔ آہو، صرف بکریاں واسطے رکھے نیں۔ ہن مہنگی توں مہنگی بکری جیہڑی اے تہاڈے کول، اوہ کنی مہنگی اے؟ ایہہ 5-4 لکھ روپئے دی بکری آ، ہور ایہناں کول۔ اوہ ددھ کنا دیندی اے؟ ددھ دیندیاں نیں 4-4 کلو۔ اوہ وکھا ہن سانوں کیہڑی اے بکری۔ لیا بوتل کھول کے اک ننگی کر۔ 4 کلو ددھ دے۔ ایہہ جیہڑی لال بکری جے۔ ایہہ 5 کلو ددھ اے۔ ایہہ بکری۔ ایہہ کالی۔ لو جی، بابے ہوری ذرا بکری دوڑدیاں نیں، اس واسطے میں پھڑن ڈیا دا جے۔ اچھا، ایہہ بکری کنے دی اے بابا جی؟ ایہہ بابا جی سیالکوٹوں بکری لیاندی میں 4.5 لکھ دی۔ اچھا جی۔ ہاں۔ ایہدی کی کوالٹی اے؟ ایہہ ددھ بڑا بکری تھلے، ددھ پنج چھ گڑویاں ددھ دیندی اے بکری۔ پنج چھ گڑویاں۔ ایہہ کھول کے چیک کراؤ۔ ایہہ بکری ہن لاہے پئیاں نیں بکریاں۔ ہن ددھ گھلی نیں۔ لو جی، ایہہ ماشاءاللہ ددھ دیندی جے جی 5 کلو۔ 5 کلو دیندی رہی اے۔ دیندی رہی اے۔ ہاں۔ تے ایہدی قیمت کنی اے؟ ایہدے 4.5 لکھ روپے۔ ایدھر آیو اک منٹ۔ ایہہ 4.5 لکھ روپیہ ایہدی قیمت جے۔ تے جناب 5 کلو ددھ دیندی رہی اے، ہن ذرا سکا گئی اے تے پیور نسلی اے۔ کتھوں لیاندی بابا جی؟ سیالکوٹ لیاندی۔ ایہہ نسل کیہڑی اے؟ ایہہ سیالکوٹ گھر دی اے، گھر دی۔ ہاں؟ نئیں، بیتل اے۔ پیور بیتل اے؟ پیور بیتل اے۔ پیور بیتل بکری اے جی، ایہہ بیتل نسل اے، اک بکریاں دی بڑی مشہور نسل اے۔ ایہہ اوس نسل دی بکری اے تے ایہہ سیالکوٹوں 5 لکھ روپے دی لیاندی سی تے 5 کلو ددھ دیندی اے جی اک ٹائم the ایہہ۔ ایہہ سیالکوٹ لیلی دتی دی، فیر دوبارہ لیاندی پٹھ۔ اچھا جی۔ ہاں، سیالکوٹ دتی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے لیلا وی اک منٹ چیک کرائیں یار بابے ہوراں دا لیا کے۔ چھوٹے۔ ایہہ سیالکوٹی بکرا اے۔ ایہہ ایدھر لیا یار، ایدھر بابے ہوراں دے لاگے۔ بابا گاں۔ ایدھر کھلوو ہاں تسیں۔ توں یار پراں ہو جا اک منٹ۔ توں پراں ہو جا۔ سیالکوٹی بکرا ای اے۔ لو جی، ایہہ ماشاءاللہ بکرا جے بابے ہوراں دا۔ بابا جی، کنی قیمت اے ایہدی؟ ایہدی ہن 5 لکھ روپیہ۔ 5 لکھ روپیہ قیمت اے جی ایہدی۔ تے کنی عمر اے ایہدی؟ تے وزن کنا کو تقریباً؟ 100 توں اتوں ای اے۔ ماشاءاللہ جی، سوہنا لیلا یار۔ تے چیک کرو جناب، ماشاءاللہ 4 لکھ روپیہ ایہدی قیمت جے۔ تے کیا بات اے یار، سوہنا لیلا یار۔ تے اج دی ویڈیو جناب، امید کرنے تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے جدوں وی کوئی لیلا، بکری چنگی اچھی نسل دی چاہیدی ہوئے پنجاب چ جناب، ایہہ بابے ہوراں نوں تسیں ایہناں نال تعاون کر سکدے او۔ ایہناں دا پنڈ اے پنڈی کاہلواں، ڈاکخانہ دھمتھل، تحصیل ظفروال تے ضلع نارووال۔ تے ناں کی اے تہاڈا؟ نواز۔ نواز ناں اے ایہناں دا۔ جٹ ای ہونے آں بھا۔ تے جٹ برادری اے تے بڑے مشہور نیں۔ لاگے چاگے آ کے تسیں کسے نوں وی پچھ سکدے او کہ اوہ ایہناں the address دے چھڈن گے۔ تے جناب، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال تے ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اللہ حافظ، السلام علیکم۔